نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا ایک دفعہ درود پڑھو استغفار سادات اکرام سید شاہ صاحب زیدہ مجدہ زبیر شاہ صاحب زیدہ مجدہ دیگر سادات اکرام میں کچھ بندے وکھانا چاہنا جنہاں نو قرآن ظاہر کردہ ہے تے مولوی چھپاندہ ہے تسی بولے نہیں پہلے فکرے نے بولنا چاہیے نا وہ بندے قرآن ہی چو بیکھنے نے قرآن وکھاندہ ہے تے مولوی بولے نہیں جائے چھپاندہ ہے وہ بندے ہیں وارث تے لبنے نے کس چیز دے وارث مجھے سنو نہ آئے ہو تو ٹھیک ہے تے ٹولے تو نات خانہ نے میرے تو بعد نہیں سنانے نے وَلَقَدْ کتبنا فی الزبور من بعد الذکر اللہ نے اسی قرآن تو بعد زبور میں بھی لکھ دیتا ہے کہ اے زمین بنا کے میں بے وارسی نہیں چھڑی کچھ بندے نے جڑے زمین دے وارث نے سید میرے علمو رکھن گے بالکل جب آگے آتے چہرے میرے المرید پھر ویکھیا دے یعنی بندے بنائے نہیں میں ہی ہو جائے جڑے زمین دے مربع والے وارث نہیں یہ تے مر جائے گا تو دوجا آ جائے گا وہ ٹول گیا تو تریجا آ جائے گا وہ بندے کیڑے نے جڑے زمین دے وارث نے جڑے زمین دے وارث نے کوئی سن لو یار آیا تے سمجھ لو اے کڑھی ہے میرے کول میں دل کرے ایسے لئے 11 دا ٹائم میں 12 کر دیا انہیں بولو نا بولو 12 دی بجے میں صبح تو 2 بجا دیا انہیں بولو نا بولو نہیں کار ہے میری وہ دی سپیڈ 120 کر دیا وہ چلے گی 50 کر دیا چلے گی جی میں کما اومیں کرے گی کیونکہ میں وارث ہاں وہ بندے لب کہ جنہ دے آنکھیں زمین لگ دی سید بیٹھے ہو وہ بندے لبنے نے کہ جنہ دے آنکھیں زمین لگ دیئے میں 2 سال ہو گیا کربلا پڑھ رہے ہیں مولا دے روزے تھے سیدہ ویکھا ہے میں ویکھیا ہے کہ جدوں مولا حسین دی گردن اتے شمر دا خنجر ہے تے بی بی پاک کھڑے نے دروازہ خیمہ تے نظر پہ گئی مولا حسین دی توجہ ہے اینج زمین نال ویکھ کے کیا میں حکم دینا میری بہن ویکھے نا اچھی ہو جا میرا خیال ہے تو انہوں سمجھ نہیں آئی کہ زمین بلند ہو گئی ہے بی بی نے جدو ویکھیا نے پرا نظر نہیں آؤں فرمایا جس علی دا وہ پتر ہے نا اس سے دی میں بیٹیاں میں حکم دینی ہے نیوی ہو جا اے نہیں وارث میرا خیال ہے میں سمجھا نہیں سکیا اے وارث نہیں جنہ دے کہنتے زمین آنکھیں لگ دی نہیں اجے بھی گل نہیں سمجھ آئی جنہ دیا شادیاں ہوئیاں نظرات کھڑے کرو بیٹا دند نہیں کرنے میں ملازم ڈوگر نہیں پہ لطیفے سنا کے جاؤں گا علم پڑھنا میں جنہ دے بیاہ ہوئے نے ہاتھ کھڑے کرو اس لئے حق مہر ہوتا ہے نا میں دساں نبی دی تیدہ حق مہر کی سی بولو دے صحیح ان اللہ سوّجہ فاطمہ دا وجعل صداقہ الارض اللہ نے کہا حضور میرے محبوب اسا تیری تید حق مہرچ زمین لکھ دیتی ہے بولو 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 سبحان اللہ کہو اے سیدہ دی ماں دا حق میری جدے اتے بیٹھے من مشا علی الارض مبین اللہ کا مشا حرام فرماندے نے جڑا زمین اتے علی دے پتران دا بغض لے کے چل دا ہے وہ دا چلنا حرام ہے میرا خالی نہ دے ہاتھ بنے انہوں نے وارث نہیں گال آئی زمین دے وارث بولو سید بولو بولو زمین دے وارث ہے
اچھی بولو زمین دے وارث سید کل بھی سید وارث سن میں جتھے کلی پانی ہوں اگے آ اے میں دس دیتی ہن اگے چل ثم اورثنا الکتاب الذی نصطفینا من عبادنا اللہ آندہ جی میں زمین بے وارثی نہیں نہ چھڑی میرے حبیب اساں تیرے تے قرآن نازل کر کے او بھی بے وارثا میرے خیال میں سمجھا نہیں سکیا کچھ بندے نے جڑے قرآن دے بھی وارث نے بولو تو صحیح لوٹی بولو قرآن دے وارث مثلا ایک گھر سامنے آ یہ دا وارث بیٹھا ہوئے تے میں پوچھا پتر کنے کمرے نے تو کہ ٹھہر جا میں گیمل نماز میں پوچھنا بھی تو ہی وارث ہے میرا گھر میں سمجھا نہیں سکیا کہ جو ایتھے ہی کہے 4 کمرے نہیں ایک بالکونی ہے ایک کار دا گراج ہی ایک ڈرائنگ روم ہی تو فوری طور سمجھ جائے گا کہ اے وارث ہے جے آندے نے مولوی وارث نے قرآن دے تے پوچھ الف لام میم دا معنی کیے پوچھ ہا میم دا معنی کیے پوچھ یاسین دا معنی کیے تے نہیں میں تینو حسین دے ابے کو لے چلنا جڑا آندہ پوچھو میں نو پتہ ہے ایتھے کیے میرا خیال بولے نہیں تے تکلیف ہوئی میں نو پتہ ہے کیڑی رات نو آئی کیڑی دن نو آئی کیڑی میدان چاہی کیڑی کارے چاہی کیڑی پہاڑ تے آئی کیڑی جنگلے چاہی میں نو پتہ پوچھو ایتھے کیے بولے نہیں جے یار دسی آیت تفسیر روح البیان علامہ اسماعیل حقی دی سمجھ آ رہی میری گلاں دی یہ دا پہلا صفحہ یا دوسرا وہ لکھتے ہیں کہ کائنات دا علم ایک قرآن اچ موجود ہے قرآن پورے دا علم سورت فاتحہ سادات موجود ہے سورت فاتحہ دا علم بسم اللہ اچ موجود ہے بسم اللہ دا علم بے اچ موجود ہے بے دا علم بے دے نقطے اچ موجود ہے علی آندہ انا نقطہ تو تحت البا جڑا بسم اللہ دی بے تھلے نقطہ ہے وہ میں علی ہاں اللہ اکبر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت جلدی نکلا جانا میں اتھو جلدی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ علی نے میری باں پھاڑ لی تے میں جنت البقیت لے گئے تے میں نو کہنے لگے بسم اللہ دی تفسیر آؤں دیا میں کہہ جی دسو کہنے لگے عشاء دی نماز تو لگ کے فجر دیاں بانگاں تک بسم اللہ دی بے دی تفسیر دس دے رہے اذان مل گئی اجے بے دی تفسیر مکے اے نہیں وارث بولو تو یہ نہیں زمین دے وارث قرآن دے وارث جتھے کلی پانی اگے آ لا یازنم الفضل اکبر وتتلقاکم الملائکہ ھذا یومکم الذی کنتم توعدون قرآن دی آیتاں پڑھنے لطیفے نہیں سنا رہا قیامت دا دن ہوئے گا لوکی ڈر کے کہیں گے نفسی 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 مینو بچا مینو بچا مینو بچا کچھ بندے حشر دے میدان سے داخل ہون گے یکدم آواز قدرت آئے گی تتلقا ہم الملائکہ فرشتیوں جاؤ انہاں نو پروٹوکول نہ لے کے آؤ نہیں بولیا نہیں تو یار یہ دا مطلب ہے جنہاں نفسی نفسی کرنا ہے او ہور نے جنہاں نو پروٹوکول نال فرشتیاں لے کے آنا او ہور نے اگلی آیت دا حصہ پڑھے گا تو پریشان ہو جائے گا قرآن کہندا ہے ہاذا یومکم جدوں آ جان گے تو رب کہے گا اے نفسی والے نے کوئی اج دا تے دن ہی تہاڈا ہے یہ دا مطلب ہے قرآن دے وارث بندے زمین دے وارث بندے حشر دے میدان دے وارث بولے نہیں وہ بندے کہنے نے نہ اگے چلیے 4 گروہ نے 4 ایسے لے دیوبندی وابی سنی شیعہ میرے خیال 4 ہی نے میں چونکہ مذہبوں کے خلاف بول دے ہی نہیں کنے مسلک نے ایسے بڑے بولو
وہ بولو سارے دیوبندیوں تے بولو بھابیوں تے بولو سنیوں تے بولو شیعہ تے بولو چار انہیں نے چار طریقے اپنے اپنے نے سبحان اللہ طریقے میری گل دھیان میں رکھیں طریقے اپنے اپنے نے ہر ایک وابی آندا 8 پڑھیے تے جنت لبنی ہے دیوبندی آندا 20 ترابیاں سنی آندا 11 دا ختم تو آئیے تے غوث دے صدقے نال پھر جنت لبنی ہے شیعہ دا کالا جھنڈا لائیے پھر لبنی ہے طریقے اپنے اپنے نے لیکن سپیڈا نے جنت جان لئی ہر فرقہ آندا جنت لبے ایسے فرقے تے میں فکر تے ویکھنا بھی میں پڑھنا چاہیے کہ نہیں ہر فرقہ آندا جنت لبے آج قرآن تیرے سر تے دوویں ہاتھ قرآن تے رکھ تے سوچ جیڑی جنت لی سپیڈ مارن دیا نا رب ویچ چھڑی ہے علی دے پتران خرید لئی ہے میرا خیال ہے موضوع میں نے بدل دینا چاہیے تھا ملاد پڑھا سرکار دا چپ کر گئے ہو جی کہ بارے چ نہیں تو بدل ہی ہے بولو جڑے آندے بدل دیو ہاتھ کھڑے کرو وہ آندے بدل دے جی زمین دے وارث بندے جتھے میں کلی پانی آ گئی قرآن دے وارث بندے حشر دے میدان دے اس دے اذن دے نال وارث بندے ان میں تریجی ہے چوتھی آیت لگا پڑھنا تلک الجنت الذی نورث من عبادنا من کان تقیا اللہ کہندا جنت بھی بے وارثی نہیں جنہاں نوں مزہ آوندا تے ہاتھ کھڑے کرو جنت بھی بے وارثی جنت دے بھی وارث بندے نے لتر کھا کے جان والے ہور نے سیدو وارث بن کے جان والے بولو آج کوئی چیز مل دی ہے 3 طریقے نال کنیا نال پیسے کول ہون تے خرید لے ٹھیک ہے نہ ہون تے منگ لے تو بھئی 2 طریقے تے سمجھ آ گئے پیسے کول ہون تے بازاروں جا کے مول لے لے تے جے نہیں آ گئی تے اللہ واسطے چولی اڑ کے مانگ لے یہ بھی نہیں میرے گھر جم پوے پوترا انہیں کوئی محنت کیتی ہے وہ تو جمعے آگے انہیں کچھ دیڑی لائی ہے انہیں چولی اڈی ہے وہ جمدی میری کار دا بھی وارث ہے میں جو کہنا سی کہہ گیا تیرے سمجھ نہیں آئی وہ جمدہ ہی میرے کار دا بھی مالک ہے جے میری کو قلعہ زمین ہے تو وہ دا بھی وارث ہے توجہ اور ایک کی 6 سال دا ایک کی 5 سال دا یہ وردے ہوندے نے نبی نے خطبہ چھڑ کے فرمایا ان الحسن والحسین سیدہ شباب آل الجنہ اور صحابہ آج جنت وارث بول ہی رہے تسی صرف ڈفلی سننے والے بندے ہو میں پتہ لگ گیا کو میں نہیں تھے ہوندا کون سن لے اے جڑے جمدے وارث نے نا میرا خیال سمجھیں او اور نے او وارث ہی تے اج وکھانے نے میں تے بھی او وارث کیڑے جنت دے مالک کیڑے نے سیدی تے پڑھنے نے ماجے پہلی نشانی دی دلیل نال گل کرن لگا میں نمبر 1 فیڑیا میرے دروازے کے تختی لگی تے لکھا سید نجم شاہ اے دا مطلب ہے 6ویں دا بچہ بھی او پھٹی پڑھ کے کہے گا پی گھر دا مالک بولو کون ہے بولو کون ہے انہوں میں جنت دی پھٹی نہ دساں جنی بوئے سے لگی ہے بولے نہیں دے آج پھٹی علامہ عبدالرؤف مناوی سنیا دا بہت بڑا ولی خطیب عبدالرؤف مناوی رحمت اللہ تعالیٰ علیہ اتحاف السائل جی لکھتے ہیں کہ جنت دے مین دروازے تے جڑی تختی لگی ہے اس تختی تے 5 سطرہ لکھیاں نے جے جاگدہ ہے تے 5 ہی پڑھا پہلی سطر لا الہ الا اللہ کوئی شک دوجی سطر محمد رسول اللہ کوئی شک
تریجی سطر علی حبیب اللہ، چوتھی فاطمہ تو امت اللہ، پنجویں الحسن والحسین صفوت اللہ۔ اللہ نے اے پنجاں دا نام لکھ کے دسیا مالک میں جے وارث پنج دے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ بڑا جدا پنج تن نال پیار نہیں، ہاتھ کر کے پڑھو جے پنجاں نو منن والے او جدا پنج تن نال او پیار نہیں، او دے کلمے دا جڑے منن والے نے زہرا دے لالا نو منہ کھولو باقی گھٹو، جدا پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اے پنج وارث نہیں جنت۔ ہولی ہولی سفر کرنا ہے، تینوں سمجھا دیا جانا ہے۔ میں کتھوں آیا؟ او پیچھے نہیں پتا کتھوں آیا؟ ایتھے اے مینوں پیر کہن پی تو بزرگ ہے ساڈا وڈیرا ہے تے بابا جی آؤ کہ 2 دن ساڈے کول گزار لو تے میں ایتھوں بیٹھ کے گھر فون کراں اپنی بیوی نوں بھی اے 4 سوٹ بھیج دے، 2000 روپیہ بھیج دے، میری موٹر سائیکل بھی کر دے، میں پیراں کول 4 دن رہنا ہے تے آ جان گے۔ یہ دا مطلب ہے مالک جتھے بھی ہوئے، میں سمجھا ہی نہیں سکیا، نا تیری سمجھ نہیں آیا۔ او مالک جتھے بھی ہوئے ایک فون دی گھنٹی تے گھروں منگوا سکتا ہے، تینوں اجے بھی پتہ نہیں لگا۔ او وارث نے مدینے جوڑے جنتی چوں آ رہے نے، کھانے جنتی چوں آ رہے بولو دے صحیح، وہ بولو نا، یہ وارث نے نہ جنت دے، بولو یہ وارث نے جنت دے، یہ کھانے منگوان دے جنت دے، یہ لباس منگوان دے جنت دے۔ ایک امام الانبیاء دے لالا علی دا دن آ گیا، لال ٹوپی آلے اب بہ جا صدقے تیرے سونا بھی بڑا کہ ٹوپی بھی تیری رہتی ہے، یہ چھوٹو رہے ہیں تو سارے دا سارا سواد نال لے چلے۔ پھر بولے عید دا دن آ گئے، تمہیں شلا دے بیروں دینے نے مما اے جوڑے لوکاں دے بالا نے نویں پائے نے، اسی جی بولو اسی بی بی منہ چم کے کہیں دیئے سویرے درزی لے آئے، ایتھی تے سواسی جتے چم کر گیا، او میرا بجڑا صبح درزی لے آئے گا، ایک بار پھر بولو صبح درزی، صبح دن چڑھیا شلا دے پہ انتظار کر دینا جے درزی نہیں آیا، 4 دن چڑھیا مدینے دروازہ کھڑ گیا سجدان دا، بی بی پوچھ دیئے مم بالباب کون ہے؟ وہ بوہ کھڑکان اللہ کہندہ نا خیات الحسنین میں حسنین دا درزی، میں تو بول نہیں رہا تھے میں کی بنا آئے، میں حسنین دا درزی۔ بی بی نے فرمایا فضا جاؤ گئی ہے، 2 جوڑے نے ایک سبز ایک سرخ، بی بی اندر لے کے آئیے، جہاں رکھے نا اینی دن 4 رسول اللہ کائنات دا نبی آ گیا، فرمایا زہرا تیرے ویڑی چو جنت دی خوشبو آن دی ہے، فرمایا بابا جانی ایک درزی آیا سی، 2 جوڑے دے گئے، ایک سبز ایک سرخ، فرمایا وہاؤ ویکھے میرے نبی دیاں اکھاں پھر سیلاب بن گئے آنسو آدے، فرمایا سبز حسن دا جے، یہ گرانی سیدان پوچھو ہے تے سرخ حسین دا ہے، اکھی او درزی کون تھی؟ فرمایا جبریل، بول دے صحیح ہے، وہ جبریل جنہ دا درزی بن کے آسمان جنتی چو جوڑے لے آوے، اجے بھی سمجھ نہیں آئی وارث کون نہیں، میں تسلی کرنا، یہودیاں دی شادی آ گئی، او پہندے نے کملی والے ساڑی بیٹی دی شادی ہے، تے صبح اپنی بیٹی تو ذرا بھیجو، بچیاں رل کے سہیلیاں آندیاں نے، نبی نے زہرا لویکھیا، فرمایا بابا میرے کل کپڑے نے پرانے تے یہودنا مذاق کرنے گیا، یہودنا فوری طور تو فون ہے حبیب اپنی تینوں کو تیار ہوئے، جوڑا آسی پہ جانگے، آسمان تو جوڑا آگے، جڑی گل میں کرنا چاہنا اگیا، یکدم بی بی نے کہا بابا جانی انگوٹھی چاہی دی، فرمایا بیٹا عشاء دی نماز پڑھو کہ جو مسلح چکو گے تھے،
تھلے انگوٹھی ہوئی بیوی نے دیکھا سونے دی انگوٹھی ہے یقوت دا ناگ ہے آپ نے پہن لیا جڑے کمرے چ جاندے نے جگمگ جگمگ کر دیا تھوڑی دیر تک خوش ہوئے پھر سویرے جانا یہودیاں دی شادی جہاں سو گئے تے ویندے کی نے جنت دے محل نے ایک جنت دے محل تے لکھیا قصر زہرا بی بی نے سوچیا میرا مقام ہے اندر داخل ہو گئی اگے ایک میز ہے جدیاں 3 لتاں نے سونے دیاں تے ایک ٹوٹی ہوئی ہے پوچھا وے رضوان جنتی تے توڑ پانا ہے نہیں اے دی چوتھی لت کتھے ہے وہ آندا مالکاں نو مندری دی لوڑ سی میرا خیال تینوں اجے بھی وارث نظر نہیں آیا مالکاں نو انگوٹھی دی لوڑ سی او انگوٹھی بن کے زمین تے گئی یکدم اکھ کھلی فرما بابا مینوں کوئی نہیں لوڑ فرما جتھوں چکی سی پھر رکھ دی تھی پھر سو گئیاں پھر خواب وچ وہی مال اندر گئیاں تے چارے لتاں قائم نے فرمایا ویسے تے ٹوٹی سی ایک انہیں کہا جی مال کا موڑ دیتی ہے یہ دا مطلب ہے انگوٹھیاں جنتی چوں لباس جنتی چوں کھانے جنتی چوں روزیاں دا مہینہ آ گیا کیڑا مہینہ روزیاں دا پہلا روزہ ہے امام الانبیاء نے مسجد چ روزہ افطار کیتا ہے جماعت ہو گئی تے علی آدھے نے اج سرکار تہاڈی دعوت ساڈے گھر ہے تہاڈی دعوت نبی نے کہا ٹھیک ہے چلو جمع دیاں روٹیاں نہ روزہ 5 تن نے کھولیا دوسرے دن بی بی نے فرمایا جی میرے والوں دوسرے دن پھر دعوت ہو گئی تیسرا دن آ گیا امام حسن کہیں گے نانا آج بولو تو صحیح آج میرے والوں آج یہ چونکہ گیلانی سید نے 2.5 سال دی عمر حسن دی علی آئے نے مسجد چوکار ہے تے آ کے کہندے نے زہرا انہاں میں نا اج میں تین دساں تیرے ابے تے وہی کیڑی آئی ہے تے بی بی مسکرا کے کہندی صدقے جاواں بہ جو مینوں پہلے ہی پتہ ہے آپ نے فرمایا میرے تو پہلے تے ہوا بھی مسجد چوں نہیں آئی تے تینوں کنے دسیا فرمایا میرے 2 سال دے حسن نے 2 سال دے حسن نے علی فرماندے نے اچھا کل صحیح جی اے لگ پہ نا وہی سنا تے کل صحیح مسجد چاہے امام الانبیاء دی گود وچ حسن نے نزول وحی شروع ہویا میرے نبی نے دسیا صحابہ اللہ دا اے پیغام آیا علی سن کے تے ایویں اکھ بچا کے جُتی پائی تے گھر آ کے نا مکان دے پلر اگے لوگ کے بیٹھ کے کہندے نے حسن آوے تے دسنا نہیں حسن آ گئے آ کے ماں دی گود وچ بیٹھ گئے انج پیار کر کے نا پیار تے بی بی پوچھ دی میرا لال آئی تیرے نانے تے کوئی وحی آئی آکھے جی سنا جدوں لگے نے سنان تے زبان اڑ جاندی جے تھیاندی نہیں زبان اڑ جاندی پھر بول دے پھر اڑ جاندے ماں نے منہ چوم کے کہا بھی اگے تے کدی نہیں اڑیا انہیں کہا اگے کدی ابے نے لوگ کے سنیا بھی نہیں میرا خیال مزہ نہیں آ رہا میں تھوڑا جا ماحول بنا لی سیداں دے بابے دا پڑھ لوں شاہ جی شاہ صاحب میں حسن لگا پڑھ جی دی وجہ تسی گلا نہیں میں سے چاہیا امام الانبیاء دی مسجد دے کائنات دا نبی بیٹھا سار رہ گا لطف جے سن لے گا حضور دی محفل سجی ہوئی یمن دا رہن والا ابو سمسام ایک سردار آیا او آ کے مسیح تے داخل ہے تسلی نہ تحمل نہ سننا ایک صحابی دے موڈے تے ہاتھ رکھ کے کہندا ہے اینا نبیکم فیکم تواڈے وچ تہاڈا نبی کیڑا ہے سبحان اللہ مینوں نہ ٹولے اوندے نے نہ دوڑے اوندے نے میں تے گلاں کرن والا بندہ جے تیری سمجھ آ جائے تہاڈا نبی کیڑا ہے سونے صحابی رسول دا جواب صحابی انج ویکھ کے کہندا جے میں دساں پی اوئے تے سواد نہیں آونا نشانی میں دسنا لب تو او ملاد سنن والے ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہے وہ آگے موڑے تے ہاتھ رکھ کے کہندا ہے نا نبیکم فیکم ایھا الناس اے دسو تہاڈا نبی کیڑا ہے صحابی انج کہندا ہے ایک ایک دا منہ ویندا جا جدے چہرے تے چن تے سورج قربان ہو رہا ہوئے نا سبحان اللہ سمجھی او ساڈا نبی ہے بولو صحیح او ساڈا نبی ہے انہیں انہیں نظر ماری یکدم ایک جگہ تے سورج تے چن رقص پیا کردا کہندا لب لیا دی سبحان اللہ او بولو جنہاں مزارے نے چھڈ کے جاواں لب لیا دی قریب آیا امام الانبیاء دے زمین تے بیٹھ کے
इंज पैर चूमे ने कहंदा सरकार तुहाडा दीन पढ़ के आया ते सही सा ते मुसलमान होना चाहना जरा मैं कलमा पढ़ाओ सरकार ने फरमाया पढ़ अशहदु अल्ला इलाहा सुभान अल्लाह जिन्होंने दूजा आमूमन में ये चुकी जाने कलमा शहादत दूजा पढ़ कलमा शहादत पढ़दा कोई नहीं अजमा लिया जी सुभान अल्लाह बोली जान के कलमा शहादत जदों रसूल किसी नु कलमा पढ़ाते सन ते ला इलाहा मुहम्मद रसूलुल्लाह नहीं अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह कलमा शहादत पढ़ाते सी वाहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु सरकार ने कलमा पढ़ाया जहां कलमा पढ़ के बैठ गया ते मुस्कुराई जाता है मेरे रसूल ने क्या बचिया तू हुन मुसलमान हो गया मुस्कुराना क्यों है हुन मेरा लिख के स्वाद आएगा आंदा कमली वाला मेरे ने 80 कबीले एक कबीले का मैं सरदार हां ते कुल 80 ने ते मेरा दिल करदा है कि जे मैं तबलीग करके 80 दे 80 मुसलमान कर ला ते मुको क्यों दोगे सुभान अल्लाह समझा नहीं सकिया एक कमली वाले अगर मैं मेहनत करके 80 दे 80 कबीले मुसलमान कर ला ते न्याज की दोगे लुत्फ गया इमाम उलंबिया ने फरमाया लकल जन्नत जन्नत तेरी पैर चुम के कहंदा जदों मैं कलमा पढ़िया सी जन्नत उदों दी लभ गई है इत्थे की दोगे सरकार जदों तुहाडे पैर चुम के ते तुहाडी ज़ियारत करके कलमा पढ़ लिया जन्नत उदों दी लभ गई ते गल करो इत्थों जो थक गया तो छड़ के जावां एक कमली वाले फरमाओ इत्थे की दोगे सरकार ने फरमाया अल्लाह का समानू नाना कदम अगर तू 80 कबीले मुसलमान करके आ गया मैं मोहम्मद बिन अब्दुल्ला वादा करदा 80 उठनियां अखां कालियां पेट सफेद पुश्ता सुरख उते जमन दे कचावे ओ अजमी मोहारा नाल खाली नहीं लदियां होइयां देआगा जिन्हां नूं समझ आ गया खड़े करो सुभान अल्लाह किनियां उठनियां जरा बोलो किनियां 80 अखां कालियां ढिड चिट्टे पुश्ता लाल उत्ते यमनी कचावे मुहारा उन्हां दियां अजमी ते उतों लदियां पुरबाश सुभान अल्लाह तू तो कुछ नहीं देना रसूल ने देना उस गरीब ने लेना तेन तकलीफ केड़ी सुभान अल्लाह सरकार ने कहा सी उठनियां उन्हां दियां अखां लाल कालियां पेट सफेद पुश्ता सुरख उते यमनी कजावे खाली नी लदियां या देंगा जा जा जाके कर कहंदा जी इंज नहीं तुहाडा ही फरमान है कि जे कोई सौदा करो ते लिख लो सुभान अल्लाह बोलो जटो है ते सरकार दो लफ्ज लिख दियो सरकार ने कहा अली आ सुभान अल्लाह अली आ ते लिख के दे मैं मोहम्मद बिन अब्दुल्ला वादा करना सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर 80 कबीले मुसलमान करके आ गया ते मैं जी ओदियां दसियां ने 80 उठनियां लदियां होइयां समान दियां जदों तारीख लिख लई ए इमाम ओलंपिया लगे मोर लान हाथ जोड़ के कहंदा जी 1 मिनट जे मैं 80 कबूल करके मुसलमान ते मैं आप ही पुरबाश हो गया मैं ही मर गया ते ए 80 उठनियां फरमाया तेरे वारिस नु देंगे सुभान अल्लाह नहीं तेन समझ नहीं आई कि जेड़ा तेरा मगरों वारिस होएगा ओनु देंगे ओने कहा अजे भी मोर ना ले जे कुल्लु नफ्सन ज़ायक़त हुज़ूर जे तुसी तशरीफ ले गए सुभान अल्लाह फरमाया जे तू टुर गया ते तेरे वारिस नु देंगे ते जे मैं दुनिया च टुर गया ते जेड़ा मेरे घर दा वारिस है सुभान अल्लाह ओ देगा कहंदा जी पुरबाश हुन लो मोर लाए ने ओ चिट्ठी पकड़ी कहंदा तेनू चुम चुम अखियां ते लावां तेनू चुम चुम ओ मिल के बड़ा तेनू चुम चुम अखियां ते लावां मैं मोरी मोरी जावानी चिट्ठी है मौला दिए नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया
गिलानी सैयद बाबा ताहिर हुसैन गिलानी पीर सैयद नजम शाह साहब शाह साहब क्या बात। तो मैं एक बार तकरीर का करा पनवा कड्डा पनवा फैसलाबाद को अगे तो मैं पढ़ रहा हूँ अपने मौज अगे एक बैठा सी चेयरमैन इलाके का असलम मेरे जोश च आके मैं क्या असलम ला नारा वो कहता नारा है शाहजी को की कहना ਉਹਨੂੰ ਅੱਗੋਂ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਰੋਤਾ ਤੇ ਕਹਿੰਦਾ ਰਹਿਣਾ ਬੁਖਾਰੀ ਜਾਂ ਗਿਲਾਨੀ ਤੇ ਮੇਰੀ ਵੀ ਕਹਿੰਦਾ ਨਜਮ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਇਹ ਵੀ ਇੱਕ ਮੌਜ ਹੈ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਸਰਕਾਰ ਨੇ ਲਿਖ ਦਿੱਤਾ ਅਗਰ ਦੁਨੀਆ ਹੀ ਤੋਂ ਤੂੰ ਡਰ ਗਿਆ ਤੇ ਅਸੀਂ ਉਠੀਆਂ ਤੇਰੇ ਵਾਰਸ ਨੂੰ ਦੇਾਂਗੇ ਅਗਰ ਮੈਂ ਡਰ ਗਿਆ ਤੇ ਫਿਰ ਮੇਰਾ ਵਾਰਸ ਤੈਨੂੰ ਦੇਗਾ। ਮੋਰ ਲਵਾਈ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ ਆਪਣੇ ਘਰ इन्हें तबलीग शुरू की 31 आलियो इन्हें साल पूरा लग गया 80 दे 80 मुसलमान कर नहीं कह सकते मुंह तो 80 दे 80 घर नहीं कबीले 80 दे 80 कबीले वो खिची दुल्ताने बड़ैच चीमे चट्ठे गुराए अराई जट इन्हें मुसलमान कर ले 84 मुसलमान हो गए। आया अपने मकान दे बीवी नू कहदा जरा पोचा फेर आपा कल लखपति हो जाने जिन्हां नू स्वाद आउंदा ठंड पैंदी हथ खड़े करो ते बाकी सुभान अल्लाह जल्दी जल्दी पोचा फेर पोचा जानदे सुभान अल्लाह वो कच्चा मकान होवे ते इनू पोचा फेर सफाई कर कल आपा लखपति हो जाने ओ आदि में किवें कहन लगा रुका लिया इन्हें नबियां दे सुल्तान दा रुका लिया उन चुम के पाया बोझी ते डाची ते बह गया पिल्ला चलिया मैं कख पतियां आवांगा मैं इन्हां ते बोलो चलिया कख पतियां आवांगा ए ले के रुका इमामुल अंबिया दा चलिया यमन तो जाओ आया मदीने अगे सहाबा रिज़वानुल्लाह तआला अजमाइन दी महफिल एक बंदे दे मोढे ते ओवें हाथ रख के कहंदा ऐ ना नबी हो नबी किथे उन्हें कहा तू नवा है आखि जी फरमाया आज तारीख या 12 रबीउल अव्वल ते 11 हिजरी ओंदा पूरा साल हो गया सुभान अल्लाह। ये तुम समझ आ गई तो ठीक नहीं तो मैं दसना पूरा साल हो गई आमना दा दाल दुनिया तो पर्दा कर गया सरकार गुंबदे खजरा चले गई वो रो के कहंदा कब्र दस सकदा ओ प्यांदा इमामुल अंबिया दा आस्ताना होई जाओ आया कब्रे अतार ते एवें उत्ते लाह दे हाथ रख के कहंदा चस नहीं आई सुभान अल्लाह। आज तुसी होंदे सामने ते मैं आके दसदा पी 80 मनवाया तुहानू खुशी होंदी ते तुसी मैनू मुहार देंदे 80 उठनी अगे ते मैं जांदा सुभान अल्लाह चस नहीं आई या रसूल अल्लाह तुसी होंदे सामने ते आज मैं दसदा खबर ते तुसी खुश होंदे पे 80 कबीले मुसलमान हो गए ते फिर तुसी मैनू देंदे 80 उठनियां लदियां आईयां ते मैं खुश होंदा पर हुन मैनू वारस लभना पएगा। ऐसे सोच खड़ा है कि मोढे ते आया हाथ सलमान फारसी रजी अल्लाह तआला फरमाया आ वारस मैं दसना सहाबी रसूल लेके टुर पे ने आया दरवाजा ज़हरा दा सुभान अल्लाह का ये दरवाजे से लोग पढ़दा इन्नमा युरीदुल्लाहु ले युज़हिबा अन्कुम रिजसा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। इन्हें दरवाजे ते खलो के पढ़िया जेड़ा भी आउंदा सी ना मंगता वो एल बैत दे दरवाजे ते ए याद पढ़दा सी दरवाजा बंद है अंदरों आवाज है या सलमान आजा अबू सलमान सुभान अल्लाह। मैं अरबी पढ़ी ये तर्जुमा दा कर लगा वो सलमान अबू समसाम आ गया सुभान अल्लाह। ये बाहरों कुछ दो भाईया ये जेड़ा अंदर है बुआ बन दे इन्हें तेरे ही ना लिया सुभान अल्लाह इन्हें मेरे ही लिया ये कौन है वो आंदा इस खानदान दा ही ते वारिस है सुभान अल्लाह। जाए ने दरवाजा खुलिया इजाजत मिली इतनी आम अंदर आउण दी ये आया मेहमान खाने च ते अली दा चेहरा वेख के ना
تے کہندا اوہی نور چمکدا چہرے تے جڑا انہاں دے تے سی لہموں کا لامی جسموں کا جسمی فرق نہیں ماں بہن سرکار دے قریب آیا علی مرتضی مسکرا کے کہندے نے اینا کتابی رسول اللہ رکا لیا کتھے اے حیران پریشان ہے کہ ایک بندہ دا رکا پہ منگدا ہے جمع دی سکی ہوئی ٹاپ پہ کھاندا ہے تے منہ تے پسینہ تے چھپر کھجوراں تے کانیاں دے اے دیسی مینوں 80 اونٹ سبحان اللہ میرا خیال میں سمجھا نہیں سکیا پریشان ہے پی جمع دی روٹی پہ کھاندا ہے کچا مکان ہے دا چھوٹا جا تے اے مینوں 80 اونٹ نہیں کتھوں دے گا رکا کڈے نے باہر مسکرا کے علی فرماندے نے ابو سمسام آج دی رات پرونا رہو کھانا کھا صبح دن چڑھے گا علی کرے گا وعدہ پورا پھر پورا مدینہ ویکھے گا پھر اٹھنیاں کیویں لے کے جانا ہے رات گزر گئی ہے دن چڑھ گیا صبح مدینے علی نکلے دروازہ نبوت کھول کے باہر انج کہ قمیض رسول دی قیامت رسول دا امامہ رسول دا آسا رسول دا پٹکا میرے نبی دا انگلی نال حسن اے سیدہ دا والد گیلانی سادات دی جڑ حسن وہ اتبانے چھوٹے جائے تے ٹر پینے اگے اگے اے باپ بیٹا نے مگر ابو سبسام ہے تے مگر پورا مدینہ پی علی اسی اٹھنیاں بولو دے سے ایک کتھوں دے گا جہاں چلے نے مدینے تو باہر اگے آگے سہرا مدینے دا ریت ٹپے علی نے میں لکیر کھچی ہے کہ ان پوچھ دے نے ابو سمسام وہ کہندہ جی اٹھنیاں میں دیاں یا میرا پوتر دے مشتار شاہ صاحب میں دیاں یا اے دے وہ کہندہ جی بیر لینے نے ساڑھے لوگ ککران دے لا کے دیو اسا دے لینے نے بیریاں نہیں دے ککران تو لا دیو تسی دیو تائیں اے دے تائیں فرمایا ہون اے دے گا سادات دے باپ دی گل کردا امام حسن مجتبہ نے آسا بگل لیا نانید اگے اگے حسن پیچھے پیچھے ابو سمسام میرے علی نے فرمایا کوئی بندہ نزدیک نہ جائے اگے آیا ریت دا ٹپا جی میں ضرب کلیمی لائی نا حسن نے ماریا سوٹا اور ریت پھٹی ہے تھلیوں چٹان نکلی ہے دوجا آسا سوٹے آتے چٹان پھٹی اگے غار ہے غار چ ہاتھ پا کے حسن مجتبہ نے رسی کڑی فرمایا خوز حاضی وامشی پکڑتے ٹور میں بور ہو رہا تو نہیں پڑھ کے وامشے اور رسی پکڑ تے ٹور ولا تنظر خلفا کا پیچھے مڑ کے نہ ویکھی او اندہ با یا علی منگریان اسی اٹھیاں تے خالی رسی دے گئے یہ رسی لے کے ٹور پہ ان پیچھو مڑ کے ویکھنا ہی تھوڑی دیر تو بعد نہ کھیچی لگی یہ اندہ پہ something is there کچھ نہ کچھ ہے پیچھے جائیں چند قدم چلے سنو اے کتی آلیو یکدم ہو یہ ٹن کہندہ ایک ہو گیا پھر ایک ٹوریا دو قدم تے ٹن کہندہ دو وہ ٹلیا جی پھر وہ ٹن کہندہ تین ایک گندہ جا رہے ہیں جہاں ہو گیا نا 79 یہ دے صبر دا پیمانہ ہو گیا لیبریت 80 ہو یہ ٹن انہیں مڑ کے بیکھ لیا ہن جے تو اٹھ کے داد نہ دیتی تے میں گیا ہوں نہیں اٹھ کے جہاں مڑ کے بیکھیا وہ غار بند ہوگی حسن کہن لگے کم ظرف نکلے مڑ کے نہ ویندا اور تیرے ساں مک جاندے ٹن ٹن نہیں سی جنہوں نے لطف آیا کھڑے کرو وہ اگر مڑ کے نہ ویندا تو لطف نہیں لیا فکرے دا سید بادشاہ مڑ کے نہ ویندا تیرے ساں مک جاندے بولی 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 ٹن ٹن ایسی مکنی وہ مڑ کے ویکھ لیا
80 पूरियां कर लियां नहीं ते लै जा वेख ले लदियां होइयां नहीं ये उत्थे ही खलो गया ते अंज करके कहिंदा या अली ये रेदियां टिब्बियां च भी कदी निकलियां ये किवें? फरमाया जिन्हें साले वास्ते पहाड़ चो कढी सी ना ये अपने हबीब वास्ते रेत चो भी कढ़ सकदा है। ये कित्थों आईयां? फरमाया मैं को दित्तियां ने जिन्हें दित्तियां ने ओनू पुछ। ये असम मुजतबा दे करीब है ये सैयद ये उठनियां कित्थों आईयां? मुस्कुरा के फरमाया अल्लाह अली मुल्क ज़ात सदूर अल्लाह ने साले अलैहिस्सलाम दी उठनी तो 2000 साल पहले लातादाद उठनियां लदियां आईयां इस गारे छुपा के रखियां सी भी मेरे नबी ने करना वादा ते हसन ने करना पूरा जे तू मुड़ के ना वेंदा जमाने दियां डाचियां एक पासे होंदियां ते तेरे कल्ले दियां बबुलो तो ले आए ए नी जन्नत दे वारिस बोले आनी तो ए नी जन्नत दे थाके बस करा के पढ़ा ए नी जन्नत दे वारिस बस घबराना नहीं ऐसा ऐसा के चले जाना है। एक जुमला इथे क्योंकि दोवें सके भरा ने ते बराबर दी चोट है 19-20 दा भी फर्क जे को कवे भी हसन उच्चा है ते हुसैन नहीं मैं ना जे को कभी हुसैन उच्चा तो हसन नहीं मैं ना बिल्कुल वाल बराबर भी फर्क उची बोलिया जे वाल बराबर भी फर्क ते मैं हसन पढ़ लिया जे तू कमी ते एक फिकरा हुसैन दा पढ़ लिया। गिलानी सईदा नु खुश कीता बुखारियां लई 10 मुहर्रम में जरा जाके सुनिया जी जुमला शाह जी सादात इकराम पीर शाह जी तार शाह सा मुर्शद 10 मुहर्रम में 71 शहीद हो गए ने ते वारी है सैयद दी अपनी मैं तो रुआना नहीं गल जड़ी सुनानी वो सुनने वाली है इंज घोड़े ते सवार होया सैयद ते मशीरां नु वेख के कहंदा इजाजत है गौर ना सुनेगा तो लुत्फ आएगा फिक्रे दा इजाजत है बीबी अंज वेख के कहंदी है जेदा पुत्र तू है ना उस दी बेटी मैं हां ते मैं कदी तेरे को आज तक कुछ मंगया कुछ बोली आज तक मंगया ते मेरा दिल करदा है कि आज कुछ मंगना ना वा सैयद कहंदा मंगे हम मदीने ते मंग ओदों रही है जदों 70 का 71 गए ते वारी मेरी शाह जी सुनिया जी ज़ुबैर शाह साहब बच्चे हो तुसी बी अटेंटिव एंड लिसन टू मी केयरफुली तवज्जो मांग इंज वेख के सैयदादी कहंदी है तू एक कल्ला ए ने 9 लाख सुभान अल्लाह मेरे मालिक मैं की छेड़ बैठा तू एक कल्ला ए ने 9 लाख मेरा दिल करदा है एक बारी इन्हां नु अली बन के 10 ਅਸੀਂ मजबूर नहीं सुभान अल्लाह एक बारी इन्हां नु सारे बोलो अली बन के 10 जख्मी अली दे शेर ने अंगड़ाई ली फरमाया जे केई ते लवे आया मैदान सैयद जेड़े जुमले में मेहनत कर रहा सुनेगा तो उठेगा तू करीब आके फरमाया ताल या इब्ने साद उरे आओ उरे आओ वो इब्ने साद करीब आया ए किन्ने लई फिरदा नाल कहंदा 9 लाख रगत की बोले किन्ने 9 लाख ते फरमाया मेरे नाल कि तू कल्ला फरमाया एक बारी फिर दसी किन्ने लई फिरदा कहंदा जी 9 लाख कि मेरे नाल कल मार छड़े ने तू कल्ला एक बारी फिर 10 दिन पूरे हो जान तू अगे जी 9 लाख ते मेरे कोल कहंदा कल्ला ऐ तलवार कड्डी अल्लाह करे तू समझ आए सैयद ने लकीर खींची है करबला फरमाया हुन मेरे नाल नाल टुर 9 किलोमीटर दूर है जुल हलीफा मकाम ओथे जाके सैयद ने दूजी लकीर मारी फरमाया मुड़ के आ फिर एन सेंटर च खलो गया ज़ारा दा लाल मेरे मालिक ये ना समझा ना ते दुख होएगा खलो के कहंदा इधर कितना सफर है वो कहंदा 4.5 मील आके इधर कितना 4.5 मील कुल कितना 9 मील मैं विच खलोता कल्ला तू 9 लाख लई फिरदा मैं कल्ला 4.5 मील इधर है लकीर ते 4.5 किलोमीटर लकीर इधर है मैं सेंटर च खड़ा व्हाट डू यू वांट चाहता की है उन्हें कहा मैं चाहना भी तू यजीद की बैत कर ले फरमाया मैं तैयार हां लेकिन एक शर्त है शादी दी अगर दाद ना मिली इथे छड़ के मैं टुर जाऊंगा एक शर्त है वो वेरी हैप्पी कहंदा जल्दी दस सारियां मन मनु तैयार
فرمایا تو ہے 9 लाख نہیں پھردا میں اکلا ایک بھی لکیر ٹپ جا سید بیعت کر لے اور سمجھ آئیے خدا دی قسم لکیر تک بندہ بعد وچ پاوندا ملک الموت بعد چاوندا علی دے پتر دی تلوار تون پہلے لا دے کوئی بات سمجھ آئی اے نہیں وارث جنت دے اے نہیں وارث کیونکہ میرے تو بعد نعت خانہ بھی پڑھنا ہے میں سم اپ کرنا چاہنا کلوز کر رہے ہیں جلدی سوچ میں ایتھے بیٹھا میرے گھر دا دروازہ کھڑکائے کوئی فقیر تے کہے نظر اللہ وہ اگلا فکر کہنے لگے تکلیف ہوندی لوگاں کچھ دیو تے بیوی میری اٹھ کے نکرانی لپ آٹے دی پا دے تے میری بیوی اٹھ کے تھپڑ مار دے گی بولو کیونکہ نکرانیاں گھر جو دے دین مالک کچھ کہندے میرے نوکر نے کماد نوں پانی لایا ہوئے تے کولوں بچہ لنگے پیو نہ تو ابا میں کہ گنا چوپنا ہے تے او نے توڑ کے دے دا تے میں اودے ہتھی پے جاواں نہیں ادا مطلب ہے مالک چنگے ہون تے نوکر او دے مال وچوں کچھ خرچ کر لین ہون مالک نے جنت دے میرا دل کردا ہے نوکر دساں انہاں دے کی نے تو تھک پیا میرا خیال میں بیانا 80 سال دا بابا کتنی عمر بھائی 80 سال تہاڈا منہ کھردا کلیاں دا بول ہاتھ کھنڈی ہے 80 سال دا ہو جاتے لک اڑ جاندا ہے بغداد دی گلی ہے شاہ جی میں 3 سال ہو گیا تار شاہ جی میں غوث دی وڈی 11ویں تے بغداد تقریر کر رہے ہوں خدا دی قسم غوث سے رو دے تے نیٹ کھول تے سن اے بندہ موقع دا گوایا جی غوث پاک دی مسجد ممبر تے بیٹھ کے خطاب کرنا ہر سال وڈی 11ویں تے توجہ میں بغداد دیاں گلیاں بھی ویکھیاں نے اے بغداد دی گلی وچ بابا بڈھا عمر کنے تہاڈی آواز نہیں ملدا 80 سال بابا پہ اعلان کردا مزدوری کرا لو عمر ویکھ اج ٹریا جاندا اگے ککارا آ چوکری دا او باہر نکل کے ایندا کھلونے نے 1 منٹ اپنی عمر ویکھی او لک تیرا اڑیا 80 سال دا تو بڈھا ہے تے تو مزدوری کرے گا بابے نے لک سیدھا کیتا تے کہندا عمر نہ ویکھ کم دس میرے ختم سمجھ نہیں آ رہی بابا بیاندا ہے کم دس او بیاندا ہے آ میں ایرا کھٹی آئی بنیاد تے 10,000 اٹ پئی ہے اے چک کے ایرے دے نال جوڑنی ہے تے اپنے دوترے پوترے لیا تے ایک کام کر او بابا دا تو جدھر چلے جائیں نا جب مڑ کے آئے گا تو اٹھاں ایتھے میں تیرے سمجھا کے ٹرنا اے مسکراندہ ہویا مالک ٹر گیا جان لا دے تو بعد واپس آیا تے اٹھاں وہ ایرے دے ایرہ سمجھ دیو بنیاد دے نا نی دے نا وہ حیران ہو کے کہیں دا تو یہ سٹیاں نے وہ بابا دا ہاں کلے نہیں اکھیا مانن تا کون ہے تو سبحان اللہ وہ ایک کام تے 10 بندے کٹھے مل کے کر دے تے پھر بھی نہیں سم کر سکتے تو کون ہے وہ بابا دا چھڑ میں جو بھی ہاں میری 2 روپے مزدوری بن دی ہو کٹ انہیں 2 دن مزدوری دے دی تھی بابا ٹور پیا بغداد دی گلیچ جنہوں سمجھ آ رہی ذرا کھڑے کرو اگے آگے حلوائی دی دکان بابا نو کہندا 2 دن میں دے لڈو دے دے اگے نجم شاہ دے خواجہ دے لڈو سنے نہیں آج بابے دے سن کہندا 2 روپے دے لڈو دے وہ 2 روپے 2 دن دے انہیں لڈو دیتے نے بابے نے شاپرچ پہنے تے مولوی نے مغرب دی اذان کہی مسجد وچ بابا آیا مسجد انہیں نماز پڑھی ہے نماز پڑھ کے شاپر چکے ہیں تے بابا آیا دروازے تے او بچیاں میں کھیا بھی لڈو ونڈو ہے وہ نیانے اکٹھے ہو گئے بابے دے 4 چھویرے تے او اینجے زبان پھر دے بابا پوچھتے پوتر کے چاہی دا وہ آندے نے لڈو بابا مسکرا کے کہی دا نام مفت لے نے تو نہیں بولتا تو مطلب کیوں نہیں پڑھا نام فری لے نے تے نام فری دینے نے او مزدوری کر کے لے نے
تے دیاں گا انہوں جڑا مزدوری کرے گا وہ بچے آندے نے ساڈی عمر ویکھ بابا دا تے میری ویکھو جے تسی بچے تے میں تے بڑھنا انہاں کہ بابا مزدوری دس بابا جنوں چا سوندی رات کھڑے کرے بابا مزدوری دس یہ پیاندہ مزدوری دس او بابا پیاندہ آج نہیں ہاری زندگی روز مغرب تو بعد لڈو ملیں گے انہاں کا چھتی کر مزدوری دس اے پیاندہ بچوں لڈو لے لو او گلیاں بازاراں وچ اپنے اپنے گھراں والی ٹور دے جاؤ تے کہندے جاؤ علی حق علی حق علی حق نعرہ حیدری نانا بیجڑا تھری جوندہ بولو بولو سکی لال کلندر باس بچیاں نے لڈو لے بس گل ختم کر کے میں سٹیج چھوڑ لگا بچیاں نے لڈو لے لے گلیاں ٹورے جاندے نے علی حق کوئی حدیث پڑھا اللہم ادر الحق کا ماؤ ہے صدار علی اے پروردگار جدر علی جائے حق کے دے پیچھے پیچھے علی حق مگر نہیں چلیا حق علی مگر ہے تو دے صحیح ساکی تین دے بولنا چاہیے جی تو جو سن غور دینا ایک ٹورے جا رہے ہیں ایک خبر خلیفے کل چلی گئی ہارون رشید کل انہوں کسی نے دسیا کہ بابا ہی تے چھوڑ بگاڑ دے او علی حق کروائی جاندہ انہیں کہ کیویں اگر لڈو میں کردہ سارا دن مزدوری کردہ جڑے پیسے کمتدہ مطلب سمجھ دے او شام نو لیا کے لڈو چھوڑانو دیندہ ہے کہ آندہ علی علی کرو انہیں آرڈر جاری کرتا جڑا ایسے بڑھڑے نو دیاڑی لائے اس نو 100 کوڑے بابا سورے نکلے بار مزدوری کرا لو لوکی اجنگے جاؤ بابے کو دیاڑی دیکھا تو تھک گیا جڑے تھکے ذرا کھڑے کھڑے دے بابے نو دیاڑی نہیں لبی شام دا ٹائم میں اے علی دا ملنگ ایمین ٹوڑدا آیا مسجد خالی ہاتھ انہیں نماز پڑھی نکلے باہر اگو بچے آ گئے انہوں نے کہا بابا لڈو بابا ہوندہ آج تے کھائی نہیں انہوں نے وقت آج علی علی بھی کھائی سعودی اس ہاتھ دے اس ہاتھ لے انہیں پھر ذہنچ ایتھے چوٹ لگی پیا جی میرے مرشد دا نام بجا گیا اے بابا ٹوٹے دل نہ نکلے باہر ہون تقریر شروع ہوئی ایتھے بابا بغدادی گلی ٹریا جاندہ ہے میں موجیو دل نال اگے ایک کولا ڈگیا ہے بھادا انہیں کولا چاہے ہمیں تے انہیں اپنے میں بوجھے چھپایا چاند قدم اگے چوکے ایک گھڑے دی ٹوٹی ہوئی چپنی او ڈگی ہے ٹھیک دی انہیں او بھائی جے بچ پائیے تے ایویں ٹریا جاندہ ہے بغداد تو باہر نے ریت تے ٹبے ایک ٹبے تے بہ گیا تے منہ کر لے مدینے آلے سیدہ خدا دی قسمیں پڑھنا میں کر غور سی صدات زیادہ آئے نہیں نہ نوے کے سید شروع کی تھے انہیں منہ کر لیا مدینے آلے سیدال انہیں کھبے بوجھے چاہت پایا تھے انہیں ٹھیکری کڑی ہے تے سجے چکر پایا تھے کڑیا کولا تے ٹھیکری تے لکھ دا مال کو آٹا موک گیا دے تے فوج نس گئی تقریر تے موک گئی تے تو ہی موک گیا مال کو آٹا بولو میرے نام آٹا مک گیا تے فوج 3335 میل دور مدینہ بغداد تھا 3500 کلومیٹر انہیں ٹھیکری دے لکھے مال کو آٹا مک گیا فوج نس گئی دے ایک ہے کہ او بابے نے ٹھیکری ہوا ایک سٹی اکتی آلیو اے ٹھیکری واپس آئیے بیک سائٹ تے لکھے او بیلول مالک زندہ کھون تے آٹا مکن نہیں دے دے مالک زندہ ہون تے آٹا کھلو مو مالک جیوں دے ہون تے آٹا مکن اوہ مجھے دل نہ رنج بیک کے کہیں گا میں نے تے کوئی دیاڑی نہیں جلاتا
یہ کانے چ آواز آئی آج دیہڑیاں تیریاں مکا چھڑی ان کو مولوی پوچھے شاہ جی یہ کانے چ 3000 میل تو آواز کیویں آ گئی جی حضرت عمر رضی اللہ تعالیٰ دی آواز آئی سی نا یا ساریت الجبل ان مولویوں نے پوچھی اوہی آواز جائیں دے کانے چ آواز آئی ہے او بہلول حضرت شمون نبی ہویا یوشع بن نون او دی قبر دے نال دی قبر بہلول دانا دی تو راشد ہوندا جے میرے نال دا مجمع سی مفتی سن میں کہ مفتی جی اے جی علی نہیں علی دا نوکر یہ دا قانون میں تم دساں گا تو پھر پتہ لگے گا کی ہے یہ دے کام نے جوادی او بہلول جنت دا خالق کون ہے یہ آندا اللہ تے وارث کون ہے آندا تو سے تے فرمایا اساں ہن جٹ فکر سمجھ اساں تین مختار عام دینے ہیں تے وچوں 4-5 پلاٹ بیچ لے جنہاں نوں سمجھ آئی ہاتھ کھڑے کرے اساں تین مختار عام کرنے ہیں جا 4-5 پلاٹ جنت دے بیچ لے اے ٹریا آیا بغداد دے کنارے تے جتھے میرے غوث نے انگلی چائی سی تے ڈوبیا آیا بیڑا دریا دجلہ دا کنارہ دیکھا سا جب دریا اس دریا دیاں لپھاں وچ میرے غوث نے انج کیتا سی 12 سالاں دا بڈھیا آیا بیڑا اے آیا دجلہ دے کنارے بہلول انہیں 2 تلاریاں ریتیاں بھریاں نے تے بہ کے انہیں میں پیر تے ریت تھپ کے جدوں او گھر بن جاتا پیر وچوں کڈ لیندا چھیک کے تو بعد پھر شروع ہو جاتا جدوں انہیں 4-5 کوٹھے بنا لے تے بغداد دے لوگ کٹھے ہو کے کہندے نے او دیوانے ہاں آج کی پیا کردا دیہڑی نہیں لانی انہیں کہ دیہڑیاں موقع کہ ایک ہی کہندا اج میں نے کلونی بنائی ہے جنت دی تے ایڈوانس بکنگ کر رہے ہے کوئی خریدار نوکر پڑھنے آتے دے ساں گئے اے پیاندہ بغدادی او پیراڈائز کالونی جے اے جنت دے مکان نے ہے کوئی ایڈوانس بکنگ کرانا ہوا وہ 12 بج گئے نے کوئی گاہ کے انہیں مدینے المو کر کے کیا مال کو کوئی نہیں سے آیا مال کو ایک کانے چوازی جنہیں فتوہ لیا جے اس سے دی بیوی نہ آوے پھر مالک تے نہ ہوئے تھوڑی دیر تو بعد ملکہ زبیدہ ملکہ زبیدہ 40 سیلیاں نال نے اے آئیے قریب آ کے پوچھ دی تو چے میں کونی بہلول کی پہ کرنا ہے اے انج ویک کے کہندا تو نہ بھی نہیں کسر خلد می ساختم دے دی نہیں میں جنت دے محل پہ بنانا جنت دے وہ آنی بچے قیمت یک کسر ایک کوٹھے دی قیمت انج ویک کے کہندا جرا گالے چ 9 لاکھ دا ہار پائے اے لا دے ایک جنت دا کوٹھا بک کروا لے پر گاہ کوئی تو پکا سی نا انہیں ویکھی نہیں بھی قیمت کنی 9 لاکھ دا ہار لایا انہیں کہا خوز آدھا آل ہے انہیں توڑے شاہ جی تے پورے دا پورا ہار انہیں روڑ دیتا دریاج ایک موتی نہ پلے ہاتھے وہاں دی پاگل ہی ہیں نا لوگ سچ آدھے یہ ساری عمر لڈو خرید کے کھواویں ہیں تے اے مقدہ نہیں سی تے تو ساری روڑ دیتا بول کے کہندہ میں پاگل نہیں تو پاگل ہے میرے مالک ان سخی میں آج دی مزدوری رکھ لئیے تے کل نواں گاہ کہا جائے میں آج دی مزدوری رکھ لئیے کل نواں گاہ آ جائے گا انہیں کہا میرا ہار دیتے روڑ تے کوٹھا انہیں اٹھے انہیں ٹھوڑ ماریا تے ایک مکان جڑا ریت دا سی نا ڈھا کے انہوں کہندہ بھاج جا ایتھے ڈے گئے ایتھے بہ گئی تے اوتھے اے چلی کریزاں کہندیاں نے مالکن کی کیتے 9 لاکھ دا ہار برباد ہونے کا پھر میں دھیان ڈٹھا سودا کارے آئیے کار رات نو ستی ہارون رشید پوچھدا تیرا ہار اے کہندی ہوتے میں ویچ ہی کہیں خریدے آکے بہلول نے کہ پاگل نو دیں آئیں کنے انہیں کہا جنت دا کوٹھا کیوں انہیں کہا ریت دا ایک گھروندہ بنایا ساسو او ٹھا دیتا کہیں دا یہ تھے ٹھہ گئی تے ہوتے اگے ہار اکھے توڑ کے انہیں دریا چروڑ دیتا انہیں کہا بے وقوف او ہن بیستی کردہ ساؤں گیا اے بیستی کرواندی ساؤں گی ادھی رات خواب جو بیند ہے کہ جنت دے محل نے تے ایک اتے لکھیا کسر زبیدہ سوچ دے ابھی میری سال دا کوٹ ہے ایمیں کر کے ٹوریا نا تے اگے ڈے گاڑ کھلوتے انہوں نے اوئے اوئے کدے اوئے اوئے کدے وہ آندھا میری بیوی دا کوٹ ہونا کیا بیوی دا تیرا جب چھڑک پہینا تو اٹھیا وہ ستی کول انہوں نے زبیدہ
ਉਹਦੀ ਜੀ ਉਹ ਤੇ ਸੜੀ ਵੀ ਸੀ ਰਾਤ ਦੀ ਜੀ ਆਂਦਾ ਕਿ ਰੋਜ਼ ਦੁਕਾਨ ਲਾਂਦਾ ਇੱਥੇ ਤੂੰ ਬੋਲਣਾ ਸੁਬਹਿਦਾ ਉਹ ਰੋਜ਼ ਦੁਕਾਨ ਲਾਂਦਾ ਉਹਦੀ ਤੁਸਾਂ ਕੀ ਆਖਣਾ ਹਾਏ ਹਾਏ ਸਾੜ ਵੇ ਹੋਏ ਔਰ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਬਾਦੀ ਉਹਨੇ ਕਹਾ ਤੂੰ ਉਹਦਾ ਬਸ ਐਵੇਂ ਕੁਝ ਬੰਦੇ ਤੇ ਇੱਥੇ ਆਏ ਨੇ ਸਿਰਫ ਨਜਮ ਸ਼ਾਹ ਨੂੰ ਸੁਣਨ ਕੁਝ ਪੀਰਾਂ ਦੇ ਮੁਰੀਦ ਸਨ ਮਜਬੂਰ ਹੋ ਗਏ ਨੇ ਪੀਰਾਂ ਲਈ ਕੁਝ ਆਏ ਨੇ ਲੰਗਰ ਖਾਣ ਤੇ ਕੁਝ ਦਾ ਨਾ ਸਾਡੇ ਨਾਲ ਅਕੀਦਾ ਮਿਲੇ ਨਾ ਸਾਡੇ ਨਾਲ ਜ਼ੇਨ ਮਿਲੇ ਬਈ ਭਾਈ ਜੀ ਤੁਸੀਂ ਕਿੱਥੇ ਚੱਲੋਗੇ ਐਵੇਂ ਹੀ ਅਸੀਂ ਅਗੇ ਐਵੇਂ ਹੀ ਉਹਨੇ ਕਿਹਾ ਐਵੇਂ ਹੀ ਇੰਨੀ ਗੱਲ ਕਹਿ ਕੇ ਉਹ ਗਈ ਸੌਂ ਇਹਨੇ ਲਿਬਾਸ ਆਪਣਾ ਵਟਾਇਆ ਤੇ ਨਿਕਲਿਆ ਬਾਹਰ ਜਦੋਂ ਆਇਆ ਤੇ ਅੱਗੇ ਉਹ ਰੇਤ ਦੇ ਕਾਠੇ ਬਣਾਉਂਦਾ ਪਿਆ ਉਹਨੂੰ ਪਿਆ ਪੁੱਛਦਾ ਕੀ ਪਿਆ ਕਰਦਾ ਅੰਜ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਲਿਬਾਸ ਬਦਲੀਏ ਤੇ ਬੰਦਾ ਲੁਕ ਜਾਂਦਾ ਉਹ ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਪਹਿਚਾਨ ਲਿਆਈ ਇਹ ਪਿਆ ਦਾ ਜਦੋਂ ਦੀ ਅਲੀ ਦੀ ਜੁੱਤੀ ਚੁੰਮੀ ਹੈ ਬੰਦਾ ਲੁਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਲੁਤਫਾਰੇ ਤੋਂ ਬੋਲ ਰਿਹਾ ਇਹ ਪਿਆਂਦਾ ਕੀ ਅਖੀ ਜन्नत ਦੇ ਕੋਠੇ ਤੇ ਵੇਚੇਗਾ ਉਹਨੇ ਕਹਾ ਕਿ ਕਿਵੇਂ ਉਹਨੇ ਕਿਹਾ ਤਾਜ ਲਾ ਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹ ਆਂਦਾ ਇੱਕ ਰਾਤ ਵਿੱਚ ਇਨੀ ਤਬਦੀਲੀ ਆ ਗਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਿਹਨੇ ਸਮਝ ਗਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਇੱਕ ਰਾਤ ਵਿੱਚ ਇਨੀ ਤਬਦੀਲੀ ਉਹਨੇ ਕਿਹਾ ਤਬਦੀਲੀ ਨਹੀਂ ਆਈ कल वाले गा कर अन डिठे अब तो आप बोलेंगे तो चस ज्यादा कल वाला गा कई अन डिठा तो दोए हुन देख जिदे नौकर जन्नत वंडन ओदे मालकां दी शान क्या होएगी एक जुमला शान रसालत दा और जल्दी कवर कर रहे हैं ए असी औलाद किदी हां बाबे आदम दी बोलो किदे पुत्रा सी आदम अलैहिस्सलाम असी किदी औलाद हां शादी जुमला बड़ा कीमती है शान रसालत मिलादे वाले नाल जे समझ आ गई होई ते वाह वाह कर उठेगा असी किदे बच्चे हां उठी बोलो बाबे आदम दे इस काला रब्बुका लिल मलाइकति नी खालिकुल बशरा मिन तीन साडा बाप बने मिट्टी चो सुभान अल्लाह जे तू बचा गया नुक्ता ते चस मेनू आएगी ते ना बचाई ते सबर करके मैं टुर जाना साडा अब्बा बने मिट्टी चो असी मिट्टी चो नहीं बने सानू अल्लाह कहंदा इन्ना खलकना लिल इंसाना मिन नुतफतिन अमशाज असी अब्बे ते अम्मा दे मिले हुए पानी चो बने हैं असी बने हैं पानी चो साडा अब्बा बने मिट्टी चो असी बने पानी चो जेड़ा मेरे नाल टुरेगा वो समझेगा अब्बा बने मिट्टी चो ओ कमली बला कमलू जद असा अपने अब्बे दी मिसल नहीं ज़हरा दे अब्बे दी मिसल किवें होगा सुभान अल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी तो सदात दी एक फिक्रा और कीमती बोलना चाहना सुन रहे हो ओए सवा लाख नबी सब तो पहला नबी आदम अलैहिस्सलाम आखिरी नबी अपने रसूल नु तख्त ते बिठा के एक साइड ते कर मेरे नबी तो पहला आखिरी नबी है ईसा सुभान अल्लाह फिर साडे नबी होंदे ने ना ईसा अलैहिस्सलाम पहला आदम मेरा तो खून लगा तेन समझ नहीं आनी आखिरी ईसा जेड़ा समझ आएगा उन मिलादे मुल मिल जाने पहला आदम अलैहिस्सलाम आखिरी ईसा अलैहिस्सलाम पहला भी नुतफे तो पाके जेड़ा समझ आखिरी भी नुतफे तो पाके ना पहले दे विच वास्ते भी नुतफा अब्बा कोई नहीं ते आखिरी दा भी अब्बा कोई नहीं ए पीछे मेरे नबी दे नमाज पढ़न वाले मुक्तदी ने जिदे मुक्तदी इन्ने पाक ने इमाम की होएगा एक जुमला मिलाद दा ते तस्बीह बोझी ते मैं गया क्योंकि थक गया मेरे ते बाद नात खाने ते इन्हां दी बददुआ 7वीं पुश्त तक जांदी ओदी वजह पे ए डफियां रोज वजांदे ने ते असि सुनदे हां ए निकल जांदे ने ते ए फसे ने अज दो उन्हां दा हाल अल्लाह ही जानदा है हां हां बिल्कुल इन्हां दा काम है आया डफली जाई ते गए ए मौलवी नु नहीं सुनदे पर अज तुहाडे करामत तुसी फसादते ने मैं जुमला लगा बोलना इमाम उल अंबिया बैठे ने जबरील आ गया सुनिए तू गल लेकिन मेरे को सुन
जबरील ने आके इमाम उल अंबिया दे कदम चूमे। आपने फरमाया जबरील किवें आया? उन्हें कहा कमली वाले आज कोई कम नहीं, सिर्फ सलाम ले आया। और मिला सुना ले जरा सुभान अल्लाह को, सिर्फ सलाम ले आया। मेरे नबी ने क्या आज फिर मेरा दिल करदा है तेनू कुछ पूछना। कहंदा नौकर की थे बोलो है। फरमाया ए दस तेरी उम्र कितनी है, व्हाट इज योर एज? कहंदा कमली वाला कोई याद नहीं। अगे तू सुना लेकिन मेरे को सुन, कोई याद इतना याद पाਉਂਦਾ है कि जदों मैं अख खोली है ना ते चौथे अजमत दे पर्दे विच एक तारा चमकदा है ते मैं ਉਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਤੇ खुश ਹੁੰਦਾ। ਜਦੋਂ ਉਹ ਉੱਡ ਜਾਂਦਾ फिर मैं इंतजार करदा 70,000 साल तो बाद वो फिर चढ़दा ते मैं अपनी जिंदगी विच ओ तारा 72,000 वारी डिठा। एक दफा चढ़ के डूब जाता, ठीक है, ते फिर कितने साल तो बाद तुलू होंदा? 70,000 साल तो बाद। ते मैं कितनी बारी वेख्या? 72,000 वारी। हुन अगला फिक्रा तो समझना, सरकार की फरमान के कहा जबरील से ये जान सकोगे वो तारा अगर अब देखो पहचान सकोगे? शेरा दे बड़ी दाद देंगे। कहा जबरील से सरवर ने ये जान सकोगे वो तारा अगर अब देखो पहचान सकोगे? ये कह के सरकार ने अमामा जो सरकाया पेशानी है मोहम्मद में वो तारा। मेरी गल मुकी नहीं शुरू होना ये जहां तारा चमका मेरे नबी दी पेशानी ते पैर चुम के कहंदा तुसी सो अल्लाह तो दिल है तुसी सो। फरमा वल्लाह अना ज़ालिकल कौकब, अल्लाह दी कसम ओ मैं सा। जबरील आंदा जी एक सवाल तुसा पूछया सी उन्हें एक मैं पूछा। नबी ने क्या पूछ? कहंदा या रसूल अल्लाह जदों 70,000 साल गायब रहिंदे सो उदों किथे जांदे सो? सुभान अल्लाह क्या नुक्ता यार। 70,000 साल तो बाद चमक दे उफ के हिजाब अज़मत विच ते जदों 70,000 साल छुप जांदे सो। बोलो बोलो जिन्होंने समझ आ रही किथे? मेरे नबी ने फरमाया मैं उस हिजाब विच खलो के अल्लाह दी इबादत करदा सी। जदों मैं क़याम विच हुंदा सी ना तेनू नजर आउंदा सा, तेनू नजर आउंदा सा। जदों मैं सजदे च जांदा सी, जदों मैं सजदे च जांदा सी उदों मैं छुप जांदा सी। मेरी तकरीर दा आखिरी फिक्रा वो बेवकूफा जिहड़ा आना मैं ते नबी इको जाया जिहदा सजदा 75-70,000 साल दा होवे। वो तीन बारी सुभान रब्बी याद आला कह के सिर चुकन वाले आ और जिहदा सजदा 70,000 साल दा उसे मोहम्मद कहते। बोलो एक बारी सुभान अल्लाह। लाजपाल नबी बोलो, लाजपाल नबी नहीं एक फिक्रा लगा बोलना। ए मैं बैठा जड़ी कुर्सी ते एक दी बनी है लकड़ किन्ना इलम तेन दे एक दी बनी है इनु की कहंदे ने कुर्सी। एदे नाल एक लिया के लोहे दी बनी कुर्सी रख दियो ते बच्चा भी कहेगा कि ए भी कुर्सी। ओदे नाल एक प्लास्टिक दी रख दियो बच्चा कहेगा भी कुर्सी। वो 90,000 तोला लवो सोना 5 तोले ते निक्की जी कुर्सी सुन्यारे को बना दे एक स्टूल ते और रख दियो ते उन भी बच्चे ने कहना ए भी ए लकड़ दी कुर्सी, ए लोहे दी कुर्सी, अगली प्लास्टर दी कुर्सी, ओ सोने दी कुर्सी, ए भी कुर्सी, ए भी कुर्सी, ओ भी कुर्सी, ओ भी कुर्सी। हुन ए चगल कुर्सी उठे ते ओ सोने वाली नु कहे तू भी कुर्सी। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। मैं ही कुर्सी तो दोवें इको जाया। हुन तू 10 मिनट लित्र ला लेगा या मान जाएगा इको जाएगा? ये झूठ लकोड़ा वाली तो ओनू कवे इको जाया तू ही कुर्सी मैं ही कुर्सी। ओ मुस्कुरा के कहेगी ना ते एक के आ आगे च रल्ले छाल मार दई तोए लबना ही नहीं। मैं आगे चो ही मुस्कुराती बाहर आएगी तू ही बशर है, मोहम्मद ही बशर है। तू कोठे तो उत्ते जाके दिखा पहचान मेरे रसूल नू जेड़ा सिदरा तो लंघ गया
تے جبریل پریشان ہے کدھر جا رہے ہیں آؤ ادنا تے جا کے جنہیں مسند کرسی وچھا کے زیارت ربوبیت کیتی ہے وہ ساڈا نبی ہے ساڈے نبی دی حقیقت نو نہیں ایک مسئلہ سمجھا کے جانا چاہنا عقیدے دا سنیاں دا ہیڈ ماسٹر نو تے جان دیو نا ہائی سکول دا ہوئے وہ کرسی تے بیٹھا ہوندا تو گھومدی آنجن اینجن گھومدی ہے وہ سویرے سویرے چپڑا سی جھاڑو پھیردا دفتر کہ وہ آیا نا اونے کہا میں بھی تے بیٹھ کے ویکھاں بھی سواد ہے وہ تے بیٹھ گیا انہیں جو کوئی اینجن کیتا تو پکھا پہ چلتا سن نیندر آ گئی سو گیا اتو آ گیا ہیڈ ماسٹر اون کرسی تے سوتا ہے وہ کہتا یکدم اٹھا کمبیا انہیں کہا نہ گھبرا او خیر دی میں ہی تیرے ورگا انسان ہاں کوئی بات نہیں پریشان نہ ہو تو ہی انسان ہے میں کوئی بات نہیں جا اپنا کام کرو ہون دسو باہر نکل کے خیر دین کبھی میں تے ہیڈ ماسٹر ہی کو جائیں ہیڈ ماسٹر نے اگر کیا میں تیرے جاواں تے او دی ذرہ نوازی ہے تے جے اے کہے او میرے ورگا تے چگل پہ ماردا ہے نا بولیا نہیں تو او ہیڈ ماسٹر کہے میں تیرا بھرا ہاں تے او دی غریب نوازی ہے تے جے اے کہے میں تے او ڈی پی او دی کوٹھی لے لے او دی کرسی تے بیٹھ جا پی تو او نو کہے کوئی نہیں گل ہوئے اپو بھرا ہی تو میں تو باہر نکل کے او بڑا بھرا ہے میں او دا چھوٹا بھرا ہوں تے او دی ذرہ نوازی تے کھچ پہ مارتا ہے میرے رسول نے اگر کہنا کہ میں بھی بشر ہاں تے دی کریمی ہے جاوے اے او دی کریمی ہے تے جی اسی کی یہ اکو جی کھچ پہ مار دے بولے نہیں سی یاد رکھ رسول رسولے اسی اوہ دے بچے ہی پاک او دا خاندان ہی پاک او جمن تے پاک قرآن دی قسمیں جتھے میں جمعیاں نا میں اج تک یاد ہے میری ماں دس دی سی کہ تائی نے وہ تھاں رمبے نال صاف کی تھی تے بعد تو کہ وہ مٹی باہر سٹ گیا ہی جتھے علی جمعے ہیں کعبہ تو ہوتا ہے قریشیاں نے بولو تو صحیح ہے بولو میری ماں 40 دن نماز نہیں پڑھی مینوں جم کے میں ایڈا چنگا تھا تو پوچھ لی میں بولو آج 40 دن میری ماں روزہ نہیں رکھ سکی تو بولو 40 دن میری ماں قرآن نو ہاتھ نہیں لایا تو تیرے ریساں اونا دیا کرنا ہے میں اینا دے ابھی دی گل کرنا والدہ دل حسنہ بعد زہر وصلہ دل عصر 15واں روزہ رکھیا نبی دی تینے تے زور دی نماز پڑھ کے حسن جمعے ہے تے عصر دی نماز ویلے ماں بھی مسلے تے پتر بھی مسلے تے بولو اے نہیں قرآن دے وارث اے نہیں زمین دے وارث اے نہیں جنت دے وارث بولو اے نہیں زمین دے وارث اے نہیں جنت دے وارث اے نہیں قرآن دے وارث اے نہیں حشر دے میدان دے وارث تے اللہ حضرت نے کیا آج لے ان کی بنا آج مدد مانگ ان سے کل نہ مانے گے قیامت میں اگر مان گیا آج اینا دے دامن چ لگ جا ایتھے بھی تر گیا اگے بھی تر گیا کچھ لطف آیا کہ بور ہو کے چلے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین یار زندہ صحبت باقی اللہ تو اڈے اس طرح یہ آباد رکھے آستانے وستے رہو جزاک اللہ ماشاءاللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ